محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال سالانہ عظمت صحابہ و اہل بیت کانفرنس نہایت ہی کامیابی دے نال جاری و ساری۔ میرے تو قبل شاندار عالمانہ فاضلانہ خطابات ہو چکے ہیں، اور میرے تو متصل بعد انشاءاللہ ولولہ انگیز خطابات دا سلسلہ جاری رہے گا۔ انشاءاللہ میں بیان اور خطاب پھر کسے موقع تے کراں گا، توجہ میرے بارے بیان انشاءاللہ پھر ہوئے گا۔ میں انشاءاللہ الرحمن تھوڑے جے وقت دی اندر ایک بہت بڑی غلط فہمی دا ازالہ کرنا چاہنا۔ ایک بہت بڑا مغالطہ ہے معاشرے دی اندر، اس مغالطے نو غلط فہمی نو اللہ دی توفیق دے نال میں مٹانا چاہنا۔ محرم الحرام دے اندر بالخصوص اس بات دا تصور دیتا جاندہ ہے کہ اہل حدیث آل علی اولاد نبی سیدہ زہرا دے لخت جگر اونا دے نال پیار نہیں کر دے، سیدنا حسین دے بیٹیاں دا ذکر خیر نہیں کر دے، حضرت زین العابدین، حضرت محمد باقر، حضرت جعفر صادق، حضرت موسیٰ قادم، حضرت علی رضا، حضرت تقی، حضرت نقی، حضرت حسن عسکری رحمت اللہ علیہم اجمعین انہ دے نال اہل حدیث پیار نہیں کر دے۔ تو آئیے احباب گرامی قدر، میں اللہ دی توفیق دے نال مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور اہل حدیث یوتھ فورس پاکستان دا جو نظریہ آل علی اولاد نبی اور سیدہ زہرا دے لخت جگر اور حسین دے بیٹیاں دے بارے جو ہے، بڑے ہی اختصار دے نال میں پیش خدمت کرنا چاہنا۔ احباب گرامی قدر، خانوادہ نبوت اور رسول اکرم علیہ السلام دے جتنے رشتہ دار نے آپ دی آل اور اہل بیت نے، انہ دیاں بنیادی طور تے 3 قسمہ نے۔ اہل بیت نسب، آپ دی برادری، آپ دے قبیلے اور آپ دے خاندان چوں جتنے بھی مسلمان ہوئے، آپ دے چچے اور آپ دے سیدنا عقیل، سیدنا حارث، سیدنا جعفر، سیدنا علی المرتضیٰ دے بیٹے، یہ سارے اہل بیت اور آل رسول اندر شامل نے۔ اہل بیت ولادت یعنی نبی علیہ السلام دے بیٹے، آپ دیاں بیٹیاں، آپ دے نواسے، آپ دیاں نواسیاں، اے بھی آل رسول اور اہل بیت اندر شامل نے۔ تیسری قسم ہے اہل بیت سکنا، یعنی او لوگ جڑے آپ دے گھر دی 4 دیواری دی اندر ٹھہر دے رہے، آپ دے نال رہے، اونے امہات المومنین رسول اکرم علیہ السلام دیاں ازواجات۔ حافظ ابن قیم رحمہ اللہ نے جلاء الافہام دے اندر ایک بڑی خوبصورت بات لکھی ہے۔ حافظ صاحب فرماندے نے آپ دیاں ازواجات دا تعلق نبی پاک دے نال
یہ عام لوگاں دیاں ازواجات دی طرح نہیں کہ بیوی دا تعلق کسے ویلے بھی اپنے خامن دے نال ختم ہو سکتا ہے، بلکہ ازواجات رضوان اللہ علیہم اجمعین دا تعلق نبی پاک دے نال یہ نسب دی طرح ہے، چونکہ رسول پاک علیہ السلام دیاں جو ازواج مطہرات نے، قرآن نے فرمایا ہے کہ آپ دی وفات پاک تو بعد آپ دیاں بیویاں کسی دوسری جگہ تے نکاح نہیں کر سکدیاں، اس لحاظ دے نال اے آل نسب دے نال تعلق ہے۔ پھر نبی علیہ السلام دیاں بیویاں ضروری نہیں کہ میاں بیوی دونوں جنت دے اندر چلے جان، لیکن نبی علیہ السلام دیاں ازواج مطہرات یہ دنیا تے بھی آپ دیاں بیویاں نے اور جنت دے اندر بھی آپ دیاں ازواجات نے۔ اور تیسری بات حافظ ابن قیم نے لکھی ہے، توجہ فرمانا، کہ اہل بیت نسب اور اہل بیت ولادت دی طرح اہل بیت سکنا دا مقام انہاں دے نال ہی جڑ گیا ہے، کیونکہ جویں پیغمبر نے اپنی ذریت تے درود پاک پڑھے ہے، اسی طرح نبی علیہ السلام نے اپنی ازواجات تے بھی درود پاک پڑھے ہے۔ باہر صورت بڑے ہی اختصار دے نال توجہ فرمانا، جس غلط فہمی دا میں ازالہ کرنا چاہنا، آل علی سیدنا حسین، انہاں دے بیٹے زین العابدین، انہاں دے بیٹے محمد باقر، انہاں دے بیٹے جعفر صادق، انہاں دے بیٹے موسیٰ کاظم، انہاں دے بیٹے علی رضا، انہاں دے بیٹے تقی، انہاں دے بیٹے نقی، آگے حضرت حسن عسکری، انہاں ساریاں دے نال اہل حدیث پیار کردہ ہے، محبت کردہ ہے۔ اصل دے اندر نا جدو محرم الحرام دا مہینہ ہوندہ ہے، عام مسلمان پریشان ہو جاندے نے، وہ آندے نے یار آل رسول، آل علی، اولاد نبی، سیدہ زہرا دے لختے جگر اینجی ماتم کر دے سن، اینجی زنجیر زنی کر دے سن، اینجی کاروبار ٹھپ کر دے سن، اینجی صحابہ تے تبرہ بول دے سن، اینجی آہو بقا کر دے سن۔ ایک خاص طبقے نے آل علی دا تصور معاشرے دے اندر بڑا عجیب و غریب پیدا کر دیتا ہے۔ اس خاص طبقے دا علی دے بیٹے آنا کوئی تعلق نہیں، حسین دے بیٹے آنا کوئی تعلق نہیں۔ آئیے میں اللہ دی توفیق دے نال اہل حدیث یوتھ فورس دا منہج، اہل حدیث یوتھ فورس دا نظریہ سیدنا حسین دے بیٹیاں دے بارے اللہ دے قرآن چو واضح کرنا چاہنا، پیغمبر دے فرمان چو واضح کرنا چاہنا۔ سب نالو پہلی بات، اگر کوئی تو انو پوچھے آلی علی دے بارے تو اڈا کی موقف ہے، آلی علی نو کی سمجھ دے ہو، میں قرآن پاک دیاں 4 آیتاں پڑھ کے اپنی بات دا آغاز کرنا چاہنا۔ اور ہاں میں یہ بات بھی عرض کرنی چاہنا، اللہ دے فضل دے نال آل علی دے فضائل اسی قصیدے پڑھ کے، مرثیے پڑھ کے، فلاں نے یوں کہا، فلاں نے یوں کہا، قصے کہانیاں اس اسٹیج تے اللہ دے فضل دے نال نہیں، ساڑی مجبوری ہے، بلکہ میری یوتھ فورس دی پہچان ہے۔ اسی آل علی دے فضائل بھی بیان کرنے ہیں تے رب دا قرآن پڑھ کے بیان کرنے ہیں۔ مغالطے دور کرو، آل علی یہ سارے یہ ہمارے ہیں، یہ پیارے ہیں، یہ ہمارے محبوب ہیں، اور اسی آل علی نو کی سمجھنے ہیں۔ آئیے قرآن پاک دی پہلی آیت تے غور فرمانا، الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، سنو لوگو جو میں پیغام دینا چاہنا، ایجنسیز دے ذمہ داران انتظامیہ دے لوگاں تک جڑا میں اس سٹیج تو پیغام پہنچانا چاہنا۔ اسی آل علی نہ کتنا پیار کرنے ہیں، حضرت حسین نہ کتنا پیار کرنے ہیں، ہاں زین العابدین بیمار کربلا نہ کتنا پیار کرنے ہیں، حضرت محمد باقر نہ کتنا پیار کرنے ہیں، جعفر صادق نہ کتنا پیار کرنے ہیں۔ انہاں نو اسی کی سمجھنے ہیں؟ فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اسی آل علی نو عباد الرحمن سمجھنے آئے، جتنے آل علی نے عباد الرحمن نے، اسی آل علی اولاد نبی زین العابدین محمد باقر حضرت جعفر صادق حضرت موسیٰ کاظم نو کی سمجھنے آئے۔ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون لهم البشرى فی الحیات الدنیا
وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ اسی آل علی نو اولیاء اللہ سمجھنے عباد الرحمن سمجھنے آئیے اولیاء اللہ دے بارے اہل حدیث یود فورس دا موقف کیے اے جتنے آئے آل علی اولاد نبی نے اور میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بیٹے نے انہ دے بارے ساڑھا موقف ہے یہ لوگو اے سارے صدیقین نے شہداء نے صالحین نے اے سارے آل ابراہیم دے اندروں نے اے سارے خیر القرون دے بہترین لوگ نے اسی زین العابدین نو سلام پیش کرنے محمد باقر نو سلام پیش کرنے جعفر صادق نو سلام پیش کرنے موسیٰ کاظم نو سلام پیش کرنے آئیے لوگو جڑا میں پیغام دینا چاہنا حضرت علی دے پوتے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت زین العابدین کیسے پیارے انسان نے جدوں رات نو نماز تہجد لئی بیدار ہوندے بدا بسواق سب تو پہلے زین العابدین مسواق کر دے وَإِذَا قَامَ إِلَى الصَّلَاةِ أَخَذَتْهُ رِعْدًا جدوں اللہ اکبر کہہ کے نماز تہجد آغاز کر دے انہاں دے جسم تے کپ کپی تاری ہو جاندی انہاں دے رونگٹے کھڑے ہو جاندے کہن والے کہندے حضرت نہ کد لئی تہجد اندر گھبرا جاندے ہو تواڈے چہرے دا رنگ کد لئی سرد ہو جاندا ہے زین العابدین فرماندے جاندے نہیں ہو پگوڑا غلام کس شہنشاہ دی عدالت اندر جا کے کھڑا ہو گیا ہے پتہ نہیں میرے سجدے قبول نے رکوع قبول نے قیام قبول نے کہ نہیں قبول اے شب زندہ دار تہجد گزار نے آل علی اولاد نبی حضرت زین العابدین دے بارے میں پڑھے ہے کان یخرج علی راحلتہ من المدینہ الی مکہ ولا یضرب بعیرہ من المدینہ الی مکہ حضرت زین العابدین ولی رب العالمین اپنی سواری تے بہ کے مدینے تو مکے جاندے سیالکوٹ دے باسیوں محرم آ جاندہ ہے ساڑھے ملک دے اندر افراتفری بڑھ جاندی ہیں محرم آ جاندہ ہے خون خراباں بڑھ جاندہ ہے محرم آ جاندہ ہے ساڑھی امن جڑا بدمنی اندر بدل جاندہ ہے اللہ پاک دی قسمیں آل علی اولاد نبی زہرا دے بیٹے حضرت زین العابدین حسین دے بیٹے اس قدر با کردار نے اس قدر با اخلاق نے مدینے تو اپنی اونٹنی تے بیٹھ دے تے مکے دے اندر جاندے رستے دے اندر کدی اپنی اونٹنی نو بھی چھڑی تک نہیں سن مار دے بلکہ جانور دے جذبات دا خیال کر دے جانور دیاں ضرورتاں دا خیال کر دے میں کیویں مننا تسی آل علی نو من دے ہو اے تے جانوراں دے جذبات دا خیال کیتا ہے تو میرے پیغمبر دے صحابہ دے جذبات دا خیال نہیں کیتا تو تے میرے پیغمبر دے صحابہ دے ایمان دا خیال نہیں کیتا آئیے جڑی میں تیسری گل کرنی چاہنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی فاطمہ آپ دے پیارے دماد علی المرتضی انہاں دے بیٹے حسین انہاں دے بیٹے زین العابدین ایک دفعہ اپنے رستے تو چل دے جا رہے نے توجہ میرے وال چل دیاں ایک بندہ ملے ہے جڑا زین العابدین دیاں غیبتاں کردہ ہے جدوں نے سیدنا زین العابدین نو دیکھے ہیں پیرا تھلیوں زمین نکل گئی کہن لگا ہن مینوں سزا دیتی جائے گی ہن میرے تے ظلم کیتا جائے گا ہن میرے کو چن چن کے بدلے لے جان گے سیال کوٹیو زین العابدین نے تین گلاں کیاں نے اللہ دی قسمیں تینے گلاں گلے دی مالا بنا کے لے جاؤ اللہ تو آڑے تینے جہان بہتر کر دے گا دنیا بھی اللہ بہتر کرے گا قبر بھی اللہ بہتر کرے گا حشر بھی اللہ بہتر کرے گا حضرت زین العابدین دے سامنے کھڑے ہو گئے سب تو پہلے کی کہندے نے آندے نے ویر سب تو پہلی گل لے وے میرے گناہ بڑے زیادہ نے میریاں غلطیاں بڑیاں زیادہ نے میریاں تقصیراں بڑیاں زیادہ نے اگر مینوں معافی مل گئی تے کمال میرا نہیں کمال میرے اللہ دا ہے جن نے میرے جے پاپی دے گناہگار نو معاف کر چھڑے ہے تے دوسری گل فرمائی ان کان ما قلت فی حقا فیغفر اللہ لی و ان کان ما قلت فی باطلا فیغفر اللہ لکا جیڑیاں باتاں تو میرے خلاف کرنا ہے اگر تو اپنی باتاں دے اندر سچ ہیں تے میں اللہ کو دعا کرنا اللہ میریاں خامیاں دور کر دے اللہ میریاں کتائیاں دور کر دے تے جے تو میرے تے تومت لگانا ہے جے تو میرے بارے غلط گلاں کرنا ہے تے پھر میں اللہ نو کہنا میرا اللہ تینوں معاف کر دے
میرے پیارے بھائیو اے نے زین العابدین گل دا غصہ نہ کرے ہو اہیں 4 نمازاں پڑھ کے کوئی 2 ڈگریاں لے کے کوئی 2 ٹکے خرچ کر کے اپنے آپ نبوت دی سیٹ تے بٹھایا ہے اپنے آپ رسالت دی سیٹ تے بٹھایا ہے کوئی میرے تے تنقید نہیں کر سکتا کوئی میرے خلاف بات نہیں کر سکتا آؤ لوگو جڑا میں پیغام دینا چاہنا اگر حضرت زین العابدین دی اس بات نو مشعل راہ بنایا جائے اگر کوئی تیرے سامنے چغل خور آ کے بات کرے انہوں کہ میرے بھائی اس نے میرے بارے میں جو بات کی ہے اگر یہ بات کرنے والا سچا ہے تو اللہ میری خامیوں کو دور کر دے اور اگر واقعتاً میرے اندر یہ عیب ہے اللہ میرے عیب دور کر دے اگر اس کو مغالطہ لگ گیا ہے تو اللہ اس کو معاف کر دے اللہ اس کی خطاؤں کو معاف کر دے احباب گرامی قدر آل علی اولاد نبی اللہ دی قسم شب زندہ دار نے تہجد گزار نے صبر و حیادہ پیکر نے استقامت دے پہاڑ نے آئیے میں زین العابدین دی ایک اور گل سنانی چاہنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ انہاں دے بیٹے سیدنا حسین انہاں دے بیٹے زین العابدین ولادت بھی مدینے دے اندر ہاں میں بیمار کربلا دا ذکر کر رہے ہیں عیدگاہ دے اندر کر رہے ہیں عظمت صحابہ اہل بیت دے اندر کر رہے ہیں اہل حدیث یوتھ فورس دے اسٹیج تو کر رہے ہیں میں تے اس ملک دے اندر امن چاہنا ہاں میں بیمار کربلا زین العابدین دی گل کر رہے ہیں سجاد دی گل کر رہے ہیں علی بن حسین دی گل کر رہے ہیں میرے حسین نو اپنے بابا علی نال انہا پیار ہے اپنے ابو دے نام تے اپنے بیٹے دا نام علی رکھے ہے انہا دا نام زین العابدین ہے تے جدو حضرت زین العابدین نے وفات پائی ہے تے لوگ سیدنا زین العابدین نو غسل دے رہنے ویکھیا انہا دے موڑیاں تے نشانات نے انہا دی کمر تے نشانات نے تے جنہاں نے غسل دیتا ہے سارے پریشان ہو گئے اے تے روزے رکھن والا سید ہے اے تے تہجد پڑھن والا سردار ہے آج انہاں دے کندیاں تے انہاں دی کمر تے نشان کا دینے اور لوگوں جدوں تحقیق کیتی ہے دے پتہ کی لگا ہے کانا یحملو جرابت دقیق علا کاتفی وکانا یوسلوہا الہ فقراء المدینہ تے سرہ سیال کوٹیو جگر تھام لو چراغ لے کے لبو اے کردار نہیں جے لبدا چراغ لے کے لبو اے سیرت نہیں جے لبدی رات نو جدوں اہل مدینے اندر سو جاندے اے سید زادہ میرے حسین دا بیٹا زین العابدین اپنے موڑیاں تے آٹے دے تھیلے چک کے تے غریباں دے کرانچ مدینے چھپ چھپ کے پچایا کر دے بیواں دے کرانچ بچایا کر دے او آٹے دے تھیلے چک چک کے حضرت زین العابدین دے کندے تے نشان پہ گئے نے انہاں دی کمر تے نشان پہ گئے نے بس میں انی گل کر کے گل ختم کرنی چاہنا آل علی جو سارے ہیں وہ ہمارے ہیں اللہ کی قسم وہ ہمیں پیارے ہیں اے جے فیصل افضل دا پیغام اے جے عامر صدیقی دا پیغام اے جے سلمان اعظم دا پیغام اے جے ابراہیم محمدی دا پیغام آل علی جتنے ہیں وہ ہمارے ہیں وہ سارے ہمیں پیارے ہیں لو آخری 1-2 منٹ دی اندر میں جڑی غلط فہمی دا ازالہ کرنا چاہنا بیان انشاءاللہ میں پھر کرانگا بیان تے میرے قائد دا ہوئے گا بیان تے میرے لیڈر دا ہوئے گا لیکن میں نو حق ہے نا میں 5-7 منٹ دی اندر ایک بہت بڑی غلط فہمی دا ازالہ کرا ذرا ایک بری بہار پیدا کر دیو جناب محمد آل علی دے ذکر تے جڑا خوش ہو گیا درود پاک پڑھ دے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے بیٹے آل علی دے بارے میرا تے میری یوتھ فورس دا موقف کیے فرمایا ان اللہ اشتفا آدم و نوح و آل ابراہیم حضرت زین العابدین آل ابراہیم دے اندر نے انہ دے بیٹے محمد باقر آل ابراہیم دے اندر نے جعفر صادق آل ابراہیم دے اندر نے موسیٰ کاظم آل ابراہیم دے اندر نے حضرت موسیٰ کاظم رحمت اللہ علیہ حضرت محمد باقر دے پوتے نے تے ظاہر حضرت جعفر دے بیٹے نے حضرت زین العابدین دے پڑ پوتے نے اللہ پاک نے انہوں 3 بیٹیاں عطا کیتیاں نے ایک خاص طبقے دی جماعت دی کتاب دا میں حوالہ دینا بہار الانوار 120 جلداں دے اندر عربی زبان دی کتاب ہے میری لائبریری اندر موجود ہے جتنے آل علی نے اصحاب رسول ازواجات نال پیار کر دے موسیٰ کاظم نو اللہ نے 3 بیٹیاں دیتیاں نے او سیال کوٹیو ایک بیٹی دا نام سلمہ رکھے ہے ایک دا نام میمونہ رکھے ہے تے ایک دا نام عائشہ رکھے ہے
یہ بھی مجلساں اندر گلاں بیان کریا کر، یہ بھی اپنے سٹیج تے بیان کریا کر۔ آخری چند باتاں تے میرا سلام۔ محمد باقر رحمت اللہ علیہ کون نے؟ حضرت علی دے پڑ پوتے نے، حضرت حسین دے پوتے نے، زین العابدین دے بیٹے نے۔ محمد باقر رحمت اللہ علیہ نے جدوں اپنے باپ دی تہجد ویکھیے تے محمد باقر بھی تہجد پڑھ دن۔ سیال کوٹی ہو انج نہیں ہو سکدا، باپ صبح 9 بجے اٹھے تے کہے میریاں تھیاں تہجد پڑھن گیاں، آپ تو سگٹا پیویں تے کہے تیرے پت مسواک کرن گے، اے معاملہ نہیں ہو سکدا۔ ایک گھر دے اندر تیرا جتنا خاموش کردار ہے، جے تو صبح 9 بجے اٹھنا ہے مت سمجھ تیری بیٹی فجر پڑھے گی، جے تو صبح 8 بجے اٹھنا ہے مت سمجھ تیرا بیٹا فجر پڑھے گا۔ تو اللہ دا بھی مجرم ہے، او دے رسول دا بھی مجرم ہے، اپنی بیٹیاں دا بھی مجرم ہے، اپنے بیٹیاں دا بھی مجرم ہے۔ حضرت زین العابدین شب زندہ دار تہجد گزار جدوں محمد باقر رحمت اللہ علیہ نے ویکھیا نا میرے باپ تہجد ویلے رب دے سامنے انہاں روندے نے، باپ نو ویکھ ویکھ کے محمد باقر رحمت اللہ علیہ بھی تہجد گزار بن گئے نے، شب زندہ دار بن۔ کون نے محمد باقر؟ توجہ میرے وال۔ حضرت محمد باقر دے دادے دا نام حسین ہے، نانے دا نام حسن ہے، انہاں دی جڑی بیوی ام فرمائے سیدنا ابو بکر صدیق دی پڑپوتی ہے، ولادت بھی مدینے اندر۔ ہاں سنو جڑا میں انتظامیہ تک پیغام دینا چاہنا، اس کانفرنس دا ایک مقصد ہے، اس اکٹھ دا ایک مقصد ہے، ان اخراجات دا ایک مقصد ہے۔ ہر دور دے اندر اہل حدیث دا کردار مثبت رہا ہے، ہر دور دے اندر اہل حدیث نے امت نو جوڑے ہے، ہر دور دے اندر اہل حدیث نے قدم آگے بڑھایا ہے۔ جیویں میں زین العابدین دی عبادت دا ذکر کر رہا، حضرت باقر دی میں عبادت دا ذکر کر رہا، تو بھی اپنی مجلس دی اندر میرے صدیق دی صداقت دا تذکرہ کر، میرے عمر دی عدالت دا تذکرہ کر، میرے عثمان دی سخاوت دا تذکرہ کر، میرے معاویہ دی سیاست دا تذکرہ کر، تیرا ملک امن دا گہوارہ بن جائے گا۔ اے محمد باقر کون نے تہجد پڑھ کے نا تے ویندے تھوڑا جہا وقت باقی ہے، اجے طلوع فجر نہیں ہوئی تے محمد باقر رحمت اللہ علیہ اپنے اللہ نہ چند گلاں کر دے۔ میرا دل کردا ہے تہجد ویلے جڑے بول حضرت باقر دی زبان چوں نکلے نے میں تواڈی نظر کردا جاواں۔ تہجد پڑھ کے اپنے مسلے دے بیٹھ کے کہندے اے میرے اللہ امرتنی فلم آتمر وزجرتنی فلم ازدجر وہذا عبدک بین یدیک فلا آتذر۔ اے میرے اللہ تو مینوں کئیاں کماں دا حکم دیتا پر میں تیرے آنکھیں نہیں لگ سکیا، کئیاں کماں تو مینوں ڈکیا میں نہیں روک سکیا۔ اے میرے اللہ میں تیرا بندہ تیرے سامنے پیا، اللہ جے معاف کر دویں تے تیری رحمت ہے، میرے کول عذر کوئی نہیں۔ کانا یصلی کل یوم و لیلہ 50 رکعۃ بالمکتوبہ، 24 گھنٹیاں دے اندر 50 دے قریب نفل پڑھ دے ہوندے سن۔ آؤ میں انہاں دا آخری ایک واقعہ سناواں تے بات ختم کراں۔ اے واقعہ میریاں کتاباں اندر بھی ہے، خاص طبقے دیاں کتاباں اندر بھی ہے۔ حضرت محمد باقر رحمت اللہ علیہ دی اونٹھنی گم ہو گئی تے اپنے اللہ نال گلاں کر دینے لا ان ردہ اللہ لا احمدن محامد حتی یرضا۔ اگر میرے اللہ نے میری اونٹھنی واپس کر دیتی تے میں اللہ دیاں انیاں تعریفاں کراں گا، اللہ دیاں انیاں تعریفاں کراں گا کہ میں اپنے اللہ نو راضی کر دیاں گا۔ اونٹھنی گم میں تے فرمایا جے اللہ نے لٹائی تے میں اللہ دیاں انیاں تعریفاں کراں گا، رب نو راضی کر دیاں گا۔ یار ایتھے روک کے میں 3 گلاں کرنیاں چاہنا۔ محمد باقر رحمت اللہ علیہ دی اونٹھنی گم گئی ہے، انہاں نو نہیں پتا میری اونٹھنی کتھے وے، ذرا پھر گونج پا دیو، نور دا ویلا ہے، تہجد دا ویلا ہے، عقیدے دی غیرت دا اظہار کر دیو۔ عالم الغیب کون ہے؟ اور جڑا گونگا چپ روے، جڑا مندا بولے عالم الغیب کون ہے؟ حضرت محمد باقر دی اونٹھنی گم گئی ہے تے کوئی انہاں دا اختیار نہیں، مل کے بولو مختار کل کون ہے؟ محمد باقر نے تکبیر، حاجت روا مشکل کشا، ہاتھوں کو بلند کر کے حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا۔ حضرت محمد باقر رحمت اللہ علیہ نے اے نہیں کیا میری اونٹھنی گواج گئی ہے میں اپنے بابا دی قبر تے جا کے کوئی نظر و نیاد دینا، اپنے دادا دے نام دی کوئی نظر و نیاد دینا، اپنے پردادے دے نام دی نظر و نیاد دینا۔ اللہ دی قسمیں او لوگو یوتھ فورس دا جرم اے ہی ہے اسی آل علی دی عقیدت بھی چکی پھرنے ہاں تے آل علی دا عقیدہ بھی چکی پھرنے ہاں۔
آل علی اولاد نبی ایک اللہ دے سامنے چکن والے اللہ دے کولو سوال کرنے والے حضرت محمد باقر رحمت اللہ علیہ دی اونٹنی جڑی ہے چند دنوں تو بعد نہ مل گئی تے جدوں حضرت دعا کردے ہن نہ پے جویں مہمانان گرامی کدے تشریف فرما نے حضرت تشریف فرما نے لوگ کہن لگے حضرت جی تسی آندے سو میں اللہ دیاں انیاں تعریفاں کراں گا تے اونٹنی تہاڈی لب گئی ہے تعریفاں نہیں جے کرنیاں او جویں ساڈے نہیں ہوندا کئی لوگ آ کہندے نے علامہ صاحب کوئی پڑھائی دسو دعا کر دیو میرا ویاہ ہو جائے میں تانوں خوش کر دیاں گا حضرت پڑھائی دس دے نے دعا کر دے نے او خوش ہو جا کردا ہے 5 سال نظر ہی نہیں ہوندا ادوں پتہ لگدا ہے 3 بچے ہو جاندے نے علامہ صاحب آ میری جگہ پھس گئی جے کوئی پڑھائی دے دیو دعا کر دیو میں خوش کر دیاں گا علامہ صاحب سمجھدے نے اے مسیت واسطے کوئی 10 مرلے دا پلاٹ دے دے گا جدوں کم ہو جاندا ہے ادوں بندہ نہیں نظر آوندا لوگاں نے کہا امام محمد باقر رحمت اللہ علیہ حضرت اللہ دیاں تعریفاں نہیں جے کیتیاں تے محمد باقر رحمت اللہ فرمان لگے تسی نہیں جے جان دے انج جدوں میری اونٹنی تے نظر پئی سی ادوں میں چوم کے پڑھیا سی الحمدللہ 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 کی سمجھ دیو الحمدللہ کوئی ننہ منہ جہا جملہ ہے کی سمجھ دیو کوئی چھوٹا دیا جملہ ہے کی سمجھ دیو الحمدللہ دا قد چھوٹا ہے کی سمجھ دیو دا سائز چھوٹا ہے نانا اللہ دیاں تعریفاں دے تے دریائے دے اندر بہ گئے نے اللہ دیاں حمداں دے سارے گوشے دے اندر نے آخری حدیث تے میرا سلام نبی پاک نے صحیح مسلم اندر فرمایا والحمدللہ تملأ المیزان جدو بندہ الحمدللہ ایک وری کہندا ہے 1.25 لاکھ وری نہیں ایک وری کہندا ہے کوئی پوچھدا بھاجی کی حال ہے اے بیمار ہے اے بے اولاد ہے اے تنگ دست ہے اے مقروض ہے اے پریشان ہے لیکن آندا ہے الحمدللہ میں اللہ دی ونڈ تے راضی ہاں میں اللہ تے بڑا خوش ہاں نبی پاک فرماندے نے بندہ ایک وری الحمدللہ کہندا ہے تے اللہ نے اجر و ثواب تولن لئی جڑے ترازو لگائے نے سارے ترازو جڑے نے اجر و ثواب دے نال مالا مال ہو جاندے نے اللہ دی قسم بیمار کربلا 22 سال دی عمر سی میدان کربلا دے اندر زین العابدین موجود سن بیمار سن خیمے دے اندر سن واقعہ کربلا تو بعد 34 سال زندہ رہ جے انہاں نے گھوڑے دی پوجا نہیں جے کیتی انہاں نے زنجیر زنی نہیں جے کیتی اپنے ابو دے قیدی نہیں جن بنے اپنے دادا تے اپنے بابے دی نظر و نیاب نہیں دے جتے محمد باقر رحمت اللہ علیہ ماں دے گوڈے کو بہ کے گل نہیں کردا میں بند کمرے چ گل نہیں کردا ہزاراں دے مجمع چ گل کر رہے ہاں محمد باقر رحمت اللہ علیہ 117 ہجری دے اندر مدینے دے اندر فوت ہوئے جے محمد باقر رحمت اللہ علیہ نے ایک کچھ نہیں جے کیتا جو تو انو سیال کوٹ چ نظر آ رہے ہیں جو لاہور چ نظر آ رہے ہیں پھر ذرا ایک وری سارے گونج پا دیو آل علی سارے کے سارے ہمارے ہیں اور ہمیں پیارے ہیں میں کہاں گا یہ سارے ہمارے ہیں تے جڑا من دے ذرا بول کے کہے پیارے ہیں آل علی سارے کے سارے ہمارے ہیں آل علی سارے کے سارے ہمارے ہیں آل علی سارے کے سارے ہمارے ہیں پیارے ہیں ہمارے ہیں پیارے ہیں الحمدللہ اللہ پاک نے اینا دی عقیدت بھی دیتی ہے اینا دا عقیدہ بھی دیتا ہے اللہ دے حضور دعا ہے اس سے عقیدے اور عقیدت تے اللہ زندہ رکھے اور جنت دے اندر آل علی اولاد نبی اصحاب رسول دا ساتھ نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین